السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ الحمد للہ نحمدہ ونستعینہ ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وآله وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد
رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما اللهم رب زدنا علما علما ماں ایک باغ بہشت دا بوٹا تے ٹھنڈیوں جس دی چھاں در در دکے پینوں نانوں او یارو مر جائے جس دی ماں اللہ پاک دی حمد و ثنا تو بعد لکھاں کروڑ ہا مرتبہ درود و سلام آقا دو جہاں امام الانبیاء میرے اور تساں دے راہبرو رہنما ساری کائنات دے سردار حضرت جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس تے لکھاں کروڑ ہا مرتبہ درود و سلام دوستو بازرگو قابل قدر نوجوان ساتھیوں پردے دے اندر سماعت فرمان والی اسلامی ماؤں بہنوں اللہ والو اس وقت میں قرآن مجید فرقان حمید دی جو آیات مبینات پڑھیاں نے اے آیات مبینات قرآن مجید فرقان حمید دا 15واں سپارہ اور سورہ بنی اسرائیل ادیاں چند آیات مبینات پڑھیاں نے دعا کرو اللہ پاک حق حق اور سچ سچ بیان کرن دی توفیق عطا فرمائے اور سن کر کے عمل پیرا ہون دی بھی توفیق عطا فرمائے ساڑی مسجد دے اندر ناظم نے پائی عرفان مدرسے دے بڑے دنوں تو وہ یہ بات کہہ رہے سن کہ ماں دی عظمت دے حوالے نال موضوع بیان فرماؤ تے انہاں دی گزارش تے میں کہا چلو آج ماں دی عظمت بیان کر دئیے خالق کائنات نے ان آیات مبینات دے اندر فرمایا وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ اللہ کریم نے اس ایک آیت دے اندر دو باتاں دے احکام جاری کر دیتے نے دو گلاں نو بیان فرما دیتا ہے ایک اے وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا لوگوں میری ہی عبادت کرنی ہے میرے تو سوا کسے ہور دی عبادت نہیں کرنی خالص میری ہی عبادت کرنی ہے میرے تو علاوہ کسے ہور دی عبادت نہیں کرنی اور ایمیں ہی فرمایا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا اور اپنے والدین دی قدر کرنی ہے اپنے والدین دی خدمت کرنی ہے اپنے والدین دے نال حسن و سلوک دے نال پیش آنا ہے اللہ کریم نے قرآن مجید دے اندر بے شمار مقامات تے اس بات نو بیان فرمایا جتھے اللہ کریم نے اپنی ذات مقدس دا تعارف کروایا اتھے اللہ پاک نے نال والدین دی طرف بھی توجہ دلوائی کہ جویں میری تو علاوہ کسے اور دی عبادت نہیں کرنی ایویں ماں باپ دی خدمت بھی کرنی اور اگے فرمایا اِمَّا يَبْلُغَنَّ عِنْدَكَ الْكِبَرَ أَحَدُهُمَا أَوْ كِلَاهُمَا فَلَا تَقُل لَّهُمَا
اف ولا تنہرہما وقل لہما قولا کریما۔ اللہ پاک فرماندے نے او میرے بندیو تہاڈے اندروں جس بندے دے والدین نوں مل جان تے یا بڑھاپے دے اندر والدین نوں پا لوے، باپ نوں پا لے یا ماں نوں پا لوے، تے پھر کی کرنا ہے؟ انہاں واسطے محبت دے نال اپنے بازواں نوں پھیلا دینا ہے، انہاں واسطے محبت دے نال اپنے بازواں نوں پھیلا دینا ہے۔ انہاں دے اگے اف ولا تنہرہما، اف بھی نہیں کہنی، انہاں دے اگے اف بھی نہیں کہنی، انہاں نوں چھڑکنا نہیں۔ جس طرح انہاں نے بچپن دے اندر تہاڈیاں خدمتاں کیتیاں، تہانوں پالیا، تہانوں جوان کیتا، محنتاں کیتیاں، اج بڑھاپے دے اندر نے تے انہاں دیاں خدمتاں کرو، نرمی دے نال پیش آنا ہے۔ تے جنہ دے والدین دنیا تو گزر جان یا دنیا دے اندر موجود ہون، وَحْفِظْ لَهُمَا جَنَاحَ الذُّلِّ مِنَ الرَّحْمَةِ وَقُلْ رَبِّ ارْحَمْهُمَا كَمَا رَبَّيَانِي صَغِيرًا۔ اپنے والدین واسطے دعاواں کرنیاں نے، جے فوت ہو گئے نے تے پھر بھی انہاں واسطے دعا کرنی ہے، جے زندہ نے تے پھر بھی انہاں واسطے دعا کرنی۔ حضرات جس نو چوٹ لگی ہوئے پتہ اس نو ہویا کردا ہے، جس گھر دے اندر ماں باپ موجود نے، اللہ دی قسم ہے او گھر دعاواں دا ڈیپو ہے، اس گھر دے اندر دعاواں دا چشمہ ہے۔ جگاں دے پیر رب دے حبیب جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی خدمت دے اندر ایک پروانہ حاضر ہویا تے آ کر کے عرض کردا ہے، اے اللہ دے محبوب پیغمبر، والدین دی عظمت دے حوالے دے نال ماں باپ دا کی مقام ہے، اس بارے دسو نا، سانو اپنے والدین دی کس طرح خدمت کرنی چاہیے دیئے۔ کائنات دے سردار نبی فرماندے نے، کوئی لمبا چوڑا واز نہیں کیتا، دو ٹوک الفاظ دے اندر اللہ دے پیارے پیغمبر نے بات نو بیان کر دیتا، فرمایا ہما جنتک و نعرک، تہاڈے والدین تہاڈے واسطے جنت بھی نے تے دوزخ بھی نے۔ سوال یہ پیدا ہوندا ہے کہ جنت کس طرح ہے؟ اگر انہاں دی خدمت کرو گے، اگر نرمی دے نال پیش آؤ گے تے پھر تہاڈے واسطے والدین جنت بن جان گے، تے اگر انہاں دے اگوں انہاں نوں چھڑکو گے، انہاں دے نال برا سلوک کرو گے تے پھر تسی دوزخ دے اندر ڈال دیتے جاؤ گے۔ استغفر اللہ۔ دعا کرو اللہ سانو سارے نو اپنے والدین دا تابعدار بنا دے۔ حضرات جنہ لوگاں نو انہوں ٹھیک کرو، جنہ لوگاں نو والدین دیاں دعاواں مل گئیاں، کدی آپ ہی بند ہو جاتا ہے، انہاں دے وقت بلند ہو گئے، اس زمانے دے اندر سرفراز ہو گئے، اللہ نے زمانے دے اندر
مقام عطا کر دیتے خالق کائنات نے بعض مقامات تے ماں باپ دی عظمت نو بیان کیتا، پر جدوں خدمت دیاں واریاں آئیاں تے اللہ کریم نے ماں دیاں خدمتاں نو بیان فرمایا۔ آؤ ذرا اللہ پاک دا قرآن سماعت فرماؤ۔ وَوَصَّيْنَا الْإِنسَانَ بِوَالِدَيْهِ حَمَلَتْهُ أُمُّهُ وَهْنًا عَلَىٰ وَحْنٍ وَفِصَالُهُ فِي عَامَيْنِ أَنِ اشْكُرْ لِي وَلِوَالِدَيْكَ إِلَيَّ الْمَصِيرُ۔ تھوڑی کٹ کر دو۔ اسی انسان نو اس دے ماں باپ دے متعلق اچھے سلوک دی نصیحت فرمائی کہ انسان یاد کر اس ویلے نو جس وقت تیری ماں نے دکھ تے دکھ اٹھا کے تینوں اپنے پیٹ دے اندر رکھیا۔ پھر دوسرے مقام تے اللہ کریم نے ماں دی محبت نو بیان کیتا، ماں دیاں تکلیفاں نو بیان کیتا۔ وَوَصَّيْنَا الْإِنسَانَ بِوَالِدَيْهِ إِحْسَانًا حَمَلَتْهُ أُمُّهُ كُرْحًا وَوَضَعَتْهُ كُرْحًا وَحَمْلُهُ وَفِصَالُهُ 30 شهرًا۔ اللہ پاک ماں دیاں تکلیفاں نو بیان کر رہے نے۔ حضرات اپنے والدین دے نال نرمی دے نال پیش آنا ہے، اپنی ماں دے نال محبت دے نال پیش آنا ہے، اپنے والدین دے اگے محبت دے نال پیش آنا ہے۔ اپنی ماں دے اس ویلے نو یاد کریا کر جدوں نے مشقت دے نال اٹھا کر کے تینوں جنم دیتا، اپنے پیٹ دے اندر رکھیا۔ جدوں تیری ماں نو پتہ چلیا نا کہ اللہ پاک نے مینوں نیک تے صالح اولاد نال عطا فرمانا ہے، تیری ماں نو کسے ڈاکٹر کہہ دیتا، وڈیاں چھوٹیاں کہہ دیتا فلاں چیز نہیں کھانی، فلاں کم نہیں کرنا، فلاں کم نہیں کرنا، فلاں چیز دا پرہیز کر لے، تیری ماں نے تیرے چاواں دے اندر ہر چیز دے پرہیز کر لے، اپنے آپ نو ختم کر لیا، اپنی جان نو جوکھاں دے اندر ڈال کر کے تینوں جنم دیتا۔ حضرات یہ بات تسی دیکھ دے ہو نا، اج کل ہسپتالاں دے اندر جدو ڈلیوری دا کیس ہویا کردا ہے سارے گھر والے دعاواں کریا کردے نے، ماں باپ دیاں دعاواں اللہ اکبر اللہ اکبر، ماں باپ اپنی بیٹی واسطے دعا کردے نے اللہ خیر دا وقت لے آئی نا، ہن پتہ نہیں زندگی رہنی ہے کہ نہیں رہنی۔ حملتہ امہ کرہا ووضعتہ کرہا، تیری ماں نے مشقت دے اندر اپنے آپ نو ڈال دیتا، زندگی اور موت دی کشمکش دے اندر ہے، پتہ نہیں زندگی رہنی ہے کہ نہیں رہنی۔ تیرے جنم دے ویلے ایسیاں مشکلاں، ایسیاں پریشانیاں آئیاں، ایسیاں بیماریاں لگ گئیاں، اللہ معاف فرمائے کئی ماما ٹر جاندیاں نے تے بچے زندہ رہ جاندے، کئی بچے فوت ہو جاندے نے تے ماں ساری عمر دا روگ دل نو لا لیندی۔ حضرات امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا ایک صحابی پوچھتا ہے، اے اللہ دے پیارے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم، سونیا اسی اپنے ماپیاں دی کس طرح خدمت کریے؟ فرمایا میں اپنی ماں دی بڑی خدمت کیتی ہے، میری ماں بڈھی سی، میں اپنی ماں نو اپنے کندھیاں تے اٹھا کے تے حج کروائے،
ایک نہیں دو نہیں 7 حج کروا دیتے. اللہ اکبر اللہ اکبر. تے کیا میں حق ادا کر دیتے؟ فرمایا جے تے تو اوہی حق ادا نہیں کیتا تو بچپن دے اندر پیشاب کر دیا کرنا سے. تیری ماں تینوں گلی جگہ تو اٹھا کے سکی جگہ تے لٹا دیا کر دی سی. اجے تے اوہی حق ادا نہیں ہویا. اج تو آنا ماں تینوں نہیں پتا جو میری بیوی نو پتا ہے. اللہ اللہ. حضرات انہاں کو پوچھو جنہ کو ماں باپ موجود نہیں نے. ہندے دنیا دے وچ لکھاں ساک یاروں ہندے جگ تے ویرو لکھاں ساک یاروں پر کوئی ساک نہیں ہوں ماں تے ہوئے باپ ورگا. جے ماں باپ بچپن دے اندر چھڑ جان بندہ جوان ہوندا ہے. انسان غریبی امیری دے اندر پالی جایا کردا ہے. کل جدھر کو بھئی خوشی دا موقع آیا کردا ہے, بندے دی شادی دا موقع آیا کردا ہے, چاچے مامے آ جایا کردے نے, خالہ آ جایا کردیاں نے, پرجائیاں آ جایا کردیاں نے, سارے رشتہ دار آ جایا کردے نے. ادھروں بندے دی ٹک ٹکی ماں تے لگ جاندی ہے, ماں یاد آ جاندی ہے تے ساریاں خوشیاں بھول جاندیاں نے کہ اج میری ماں ہوندی تے میرے سر تے پیار رکھ دیندی تے مینوں دعاواں دے نال ودیا کردی. کرو دعاواں دے نال گزار دی. ہندے دنیا چ لکھاں ساک یارو پر کوئی ساک نہیں ہوں ماں تے ہوئے باپ ورگا. پتر زمانے دا پاویں اوے ولی ہووے, پتر زمانے دا باویں اوے ولی ہووے, نہیں نیک ماں دے قدماں دی اوے خاک ورگا. ہندے جگ تے ویرو لکھاں سائے نے, ہندے جگ تے ویرو لکھاں سائے نے, پر نہیں سایہ کوئی ماں تے ہوئے باپ ورگا. حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ اللہ دے پیارے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی خدمت دے اندر حاضر ہوندے نے تے آکے عرض کردے نے ای العمل احب الاللہ. اے اللہ دے محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم سونیاں دسو نا اللہ پاک نو کیڑا او عمل ہے جڑا بڑا ہی پیارا لگدا ہے, کیڑے او عمال نے جڑے اللہ دے بڑے پسندیدہ نے, کیڑے او عمل نے جنہاں دے نال اللہ پاک دی نزدیکی نو حاصل کر لیا جا سکدا ہے. اللہ اکبر اللہ اکبر. اللہ دے پیارے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماندے نے اے میرے عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ سنیا سن لے, پہلا تے او عمل فرمایا الصلاۃ علی وقتہا.
نماز نو ٹائم دے نال ادا کریا کر. اپنے بیوی بچیاں دے اندر ہوئے مؤذن اذان دے دے وے اللہ اکبر اللہ اکبر تے بچیاں نو چھڑ کے مسجد دے اندر آ جایا کر. فرمایا الصلاۃ علی وقتها, نماز نو ٹائم نال ادا کریا کر. اذان ہو جائے مسجد دے اندر آ جایا کر. کاروبار نو چھڑ دیا کر. جیڑا بندہ صحیح ٹائم تے نماز نو ادا کردا ہے جگاں دے پیر فرماندے نے اللہ پاک نو بندہ بڑا ہی پسند ہے. حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ فرماندے نے اے اللہ دے محبوب ہور کیڑا عمل ہے جڑا اللہ پاک نو بڑا پیارا لگدا ہے؟ فرمایا ثم بر الوالدین, اپنے والدین دیاں قدراں کریا کر. اپنے والدین واسطے اپنے لہجے نو مٹھا کر لیا کر. اپنے والدین دے نال حسن و سلوک دے نال پیش آیا کر. اپنے والدین دیاں تابعداریاں کریا کر. ثم بر الوالدین, اللہ پاک نو یہ عمل بڑا ہی پسند ہے. اور کیڑا عمل ہے؟ فرمایا الجہاد فی سبیل اللہ, خالص اللہ دے رستے دے اندر جہاد کرنا اللہ نو بڑا ہی پسند عمل ہے. حضرات اپنے والدین دی قدر کریا کرو. جنہ دے کول ماں باپ جیسی بہار ہے اس دیاں خدمتاں کریا کرو. دیکھو جنہ نو ماں باپ دی دعا لگ جائے اللہ کنے بھاگ لاگ دیا کردا ہے. جنہ نو ماپیاں دی دعا مل جائے وہ کدی زمانے دے اندر پریشان نہیں ہوئے, ذلیل نہیں ہوئے. اللہ انہوں نے ہور عزت عطا کردا ہے جڑے اپنے ماں باپ دی قدر کرتے ہیں. حضرت محمد بن اسماعیل بخاری اکھاں دی بینائی کوئی نہیں سی, اکھاں والا نور کوئی نہیں سی. تے ماں روز رات نو رب دے کولو دعا کرتی اللہ میرے اسماعیل دی بینائی عطا فرما دے, میں تیرے دین تے وقف کر دیاں گی. ماں روز دعاواں کرتی. پھر ایک دن کی ہویا ماں دی تار رب دے نال مل گئی. انج کال ملی تے انج رب کول رو کے دعا کیتی. تے صبح صبح دا ویلا جویں اگے ماں اپنے پتر نو وضو کراندی سی, حضرت محمد بن اسماعیل بخاری اٹھتے نے رحمت اللہ علیہ تے آندے نے امی مینوں وضو کروا دیو. تے جدو ماں وضو کروان واسطے آئی تے دیکھیا اللہ کریم نے اکھاں والا نور عطا کر دیتا ہے. حضرات ماں دیاں دعاواں اللہ اکبر. حضرت محمد بن اسماعیل بخاری فرماندے نے امی مینوں تہاڈا چہرہ نظر آ گیا ہے, اللہ پاک نے مینوں اکھاں والا نور عطا کر دیتا ہے. پھر اللہ نے اعزاز عطا فرمائے, مرتبہ عطا فرمایا, مقام عطا فرمایا. اور جنہاں نو ماں باپ دیاں دعاواں مل جان اللہ عظمتاں عطا فرما دیندے نے. اپنے پیسیاں دے اندروں ماں باپ تے خرچ کریا کر, کپڑے لے کے دیا کر, انہاں نو کھانا کھلایا کر, انہاں نو جتیاں لے کے دیا کر, انہاں نو خوش رکھیا کر. تیرے کاروبار چ اضافہ ہو جائے گا. تینوں اللہ دنیا دے مال بھی عطا کر دے گا, آخرت دے اندر جنت بھی عطا کر دے گا. اللہ اکبر. حضرت ابو ہریرہ کہو رضی اللہ تعالی فرماندے نے اللہ دے پیارے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا راغم انفہ ثم راغم انفہ ثم راغم انفہ. اس بندے دی نک ابر آلودہ ہو جائے, خاک دے اندر مل جائے, خاک دے اندر مل جائے, 3 وری اللہ دے پیارے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے
الفاظ دہرائے نا کہ وہ بندے دی نک ابر آلودہ ہو جائے، خاک دے اندر مل جائے۔ حضرت ابو ہریرہ فرماندے نے من یا رسول اللہ، اے اللہ دے محبوب کیس بندے دی؟ فرمایا قال من ادرک والدیہ عند الکبار او احدہما ثم لم يدخل الجنت۔ جگاں دے پیر فرماندے نے جس بندے نو او دے ماں باپ یا ماں مل جائے یا باپ مل جائے تے او بندہ اپنے والدین نو بڑھاپے دے اندر پا لے وے، بڑھاپے دے اندر پا کے اپنی ماں دی خدمت نہیں کردا، اپنے باپ دی خدمت نہیں کردا، ایسا بندہ ثم رغم انفہ، ایسے بندے دے بارے فرمایا ہے کہ اے بندہ اللہ دی جنت دے اندر داخل نہیں ہو سکتا جنہیں بڑھاپے دے اندر اپنے والدین نو پایا تو انہاں دی خدمت نہ کیتی۔ ماں باپ دی بڑی بہار ہویا کر دی۔ ساڈے حاجی عرفان صاحب نے کہا جی والدین دے حقوق اج بیان کرو۔ صحیح بخاری اور مسند دے اندر لکھے ہے آوے جنہاں نے ماں باپ دیاں قدرہ کیتیاں، اللہ نے مقام کی عطا کیتا، شان کی عطا کیتا، مرتبہ کی عطا کیتا۔ جگاں دے پیر رب دے حبیب ماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا فرماندیاں نے میں جگاں دے پیر دے کولو سنیا، آپ فرماندے نے دخلت الجنت فسمعت فيها قراءة فقلت من هذا قالوا حارثة بن نعمان فقال رسول الله صلى الله عليه وسلم كذلكم البر قال وكان أبر الناس بأمه۔ اللہ دے پیارے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماندے نے میں جنت دے اندر گیا نا، میں جنت دے اندر دیکھیا، مینوں جنت دے اندر قرآن پڑھن دی آواز آ رہی سی۔ میں کہ اتنی پیاری آواز، یہ قرآن پڑھن دی آواز کس بندے دی آواز آ رہی ہے؟ تے فرشتے دس دے نے، ملائکہ دس دے نے اے اللہ دے پاک پیغمبر جی اے تو ہاڈے صحابی حارثہ بن نعمان دی آواز ہے۔ نبی علیہ السلام فرماندے نے جڑا بندہ اپنے والدین دے نال نیکیاں کریا کردا ہے، اپنے بڈھے والدین دیاں خدمتاں کریا کردا ہے، اللہ اس نو مقام بھی ایسے ہی عطا کریا کردا ہے۔ حارثہ بن نعمان زمین تے قرآن پڑھدا ہے، اللہ جنت دے اندر سنا رہا ہے۔ وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔ اللہ پاک نے فرمایا لوگوں میری عبادت کرنی ہے، میرے تو علاوہ کسی اور دی عبادت نہیں کرنی، اور اپنے والدین دیاں خدمتاں کرنیاں نے، انہاں واسطے دعاواں کرنیاں نے۔ وَقُلْ رَبِّ ارْحَمْهُمَا كَمَا رَبَّيَانِي صَغِيرًا۔ انہاں واسطے دعا کرنی ہے۔ ماں دی محبت ایسی چیز ہے، بڑے بڑے اولیاء، بڑے بڑے جابر بندیاں نو ماواں دے غم نے نڈال کر دیتا ہے۔ اور تے میں کس باغ دی مولیاں، ساری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم صحابہ نال نے
تے جگاں دے پیر رب دے حبیب جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم انج چل دے جا رہے نے، رستے دے اندر مقام ابوا جاندا ہے، اللہ دے پاک پیغمبر انج صحابہ نو روک دیندے نے، انج نبی علیہ الصلوۃ والسلام مقام ابوا دے مقام تے انج ایک قبر تے کھڑے ہو جاندے نے تے زارو کے تار رونا شروع کر دیندے نے۔ جگاں دے پیر اینا روئے کہ آقا علیہ الصلوۃ والسلام دی داڑھی مبارک جڑی ہے اے آنسواں دے نال پج جاندی ہے، اے گلی ہو جاندی ہے۔ ماں دی یاد آ گئی، ماں دیاں عظمتاں یاد آ گئیاں، ماں دے وفا دے وقت یاد آ گئے، ماں دا وقت یاد آ گیا۔ اللہ دے پیارے پیغمبر جناب محمد الرسول اللہ حضرات بندے دے ذہن دے اندر بچپن دے سین، بچپن دیاں پرانیاں یاداں فٹ ہو جایا کر دیاں نے۔ جگاں دے پیر رب دے حبیب فرماندے نے 6 برس دی میری عمر سی، اللہ اکبر اللہ اکبر، اس مقام تے میں اور میری والدہ ساں، اسی کٹھے ساں، نال بی بی ام ایمن بھی سی۔ اللہ اکبر، میرے پیغمبر نو پرانیاں گلاں یاد آ گئیاں، ماں دیاں ممتا یاد آ گئی، ماں دی یاد آئی، نبی پاک روئی جا رہے نے۔ آپ فرماندے نے میں اپنی ماں دے چہرہ انوار نو تک رہا ماں، میری ماں انج میرے چہرہ انوار نو تک رہی ہے، میری ماں مینو بوسے دے رہی ہے، نالے دعاواں فرما رہی ہے کہ باپ تو پہلے ہی میرے محمد نے نہیں دیکھیا۔ اللہ اکبر، ماں اپنے لال نو چم دیے، ماں اپنے لال نو بوسے دین دیے، پیار کر دیے۔ واہ منا تیرے مقدر تو قربان جاواں، ہائے کوئی ماں سوچ دیے میرا بیٹا عالم بن جائے گا، میرا بیٹا حافظ قرآن بن جائے گا، میرا بیٹا ڈاکٹر بن جائے گا، کی مقام اللہ نے جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نو عطا کیتا، کی اعزاز اللہ نے عطا کیتے۔ جگاں دے پیر فرماندے نے اج میری ماں ہوندی تے مینوں اپنی اکھاں دے نال ویکھ دی، ماں پاک پیغمبر نو دیکھ رہی ہے، نال دعاواں کر رہی ہے، اللہ میرے لال دے بخت بلند کر دئی، اجے دعاواں فرما رہیاں نے، ماں دی روح پرواز ہو جاندی ہے۔ جگاں دے پیارے، جگاں دے پیر رب دے حبیب جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم رون لگ پیندے نے۔ میرے بزرگ فرمایا کردے سن، اللہ انہاں دی قبر تے کروڑا رحمتاں نازل فرمائے۔ اوے بیٹھا رہ گیا کول میت دے پاک رسول الہی، اوے بیٹھا رہ گیا کول میت دے پاک رسول الہی، اکھیاں میریاں ہنجوں رومن، اکھیاں میریاں ہنجوں رومن، اج نیند جلدی آئی۔ ماں پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نو پیار کر دیے، نالو زارو کے تار رو رہی ہے اور نال دعاواں فرما دیے۔ اوے ویکھنا مینوں، اوے ویکھنا مینوں نصیب نہ ہویا، تیرا بخت بلند ستارہ ویکھ نہ گیا، تیری صورت ہے تیرا باپ پیارا۔ ماں نبی پاک نو دعاواں کر دیئے، دعاواں دین دیئے۔ ایک صحابی اگے بڑھیا، دیکھیا اللہ دے پیارے پیغمبر اج تک اینا نہیں روئے، اس قبر تے اینا رو رہے نے۔ پوچھا محبوب کس دی قبر ہے، سانوں بھی دسو تسی کیوں اینا رو رہے ہو؟ فرمایا تہانوں پتہ نہیں ہے میری ماں دی قبر ہے۔
حضرات اپنے والدین دی قدر کریا کرو، جنہاں نو ماں باپ دیاں دعاواں مل جان اللہ زمانے دے اندر عزتاں عطا فرما دیندا ہے۔ رب دا نبی اللہ دا پیارا کلیم حضرت موسیٰ علیہ السلام اللہ پاک نو آندے نے اے اللہ سونیا منو میرا او بندہ او ساتھی وکھا دے جڑا جنت دے اندر میرا رفیق ہوئے گا، جنت دے اندر میرا گوانڈ ہوئے گا۔ اللہ نو آندے نے اللہ سونیا میں اس بندے دے نال ملاقات کرنا چاہنا وا۔ اللہ فرماندے نے اے میرے موسیٰ علیہ السلام فلاں بستی دے اندر چلا جا، فلاں علاقے دے اندر چلے جاؤ، فلاں علاقے دے اندر ایک بندہ ہو تو ہاڈا گوانڈ ہوئے گا، جنت دے اندر تو ہاڈا ساتھی ہوئے گا۔ اے بندہ کسائیاں دا کام کردا ہے، گوشت دا کام کردا ہے۔ اللہ دے نبی جناب موسیٰ علیہ السلام چلدیاں اس بندے دے کول پہنچ جاندے نے۔ جدو اس بندے دے کول پہنچے نا دیکھیا کہ ساری دیہڑی کام کر رہا ہے، میں ویکھاں اے کیڑے نیک عمل کردا ہے، کیڑا نیکی والا کام کردا ہے، جس وجہ تو اللہ پاک نے اینو میرا جنت دے اندر ساتھی بنا دیتا ہے۔ حضرت موسیٰ علیہ السلام اس دے کول بیٹھ جاندے نے۔ رات دا وقت ہویا، اے حضرت موسیٰ علیہ السلام نو نال ہی گھر دے اندر لے جاندے نے تے ویندے کی نے نبی موسیٰ علیہ السلام ویندے نے اے بندہ اس دی ماں بڈھی ضعیف سی، اٹھ کے بیٹھ نہیں سی سکدی، چل پھر نہیں سی سکدی، اے اپنی ماں نو کھانا کھلاندا ہے، اٹھا کے بٹھا کے محبت دے نال اپنی ماں دیاں خدمتاں کردا ہے، اپنی ماں دے منہ دے اندر نوالے ڈالدا ہے۔ تمی ماں نال پیار کریا کر، تمی باپ نال پیار کریا کر، سارا دن تیرا باپ تیرے واسطے مزدوریاں کردا ہے، سارا دن تیری ماں تیرے واسطے خدمتاں کر دیے، تیرے واسطے دعاواں کر دیے، تمی ماں دے کولوں دعاواں لیا کر۔ آؤ حضرات ذرا غور فرماؤ، اللہ دے نبی جناب موسیٰ علیہ السلام ویندے نے اے بندہ اپنی ماں دیاں خدمتاں کردا ہے، اپنی ماں دے نال مٹھے انداز دے نال بولدا ہے، اپنی ماں دے نال حسن و سلوک دے نال پیش آندا ہے، تے ماں کھانا کھا کے پتر واسطے دعا کر دیے اللہ میرے پتر نو جنت دے اندر موسیٰ نبی دا ساتھ عطا فرما دیں۔ اے ہے ماں دی دعا، اللہ میرے پتر نو موسیٰ نبی دا ساتھ عطا فرما دے۔ تے جے ماں دی بد دعا لگ جائے تے بڑے بڑیاں دی ولایت بھی چھین جاندی جی۔ صحیح بخاری دے اندر لکھے ہے اللہ دا ایک بڑا ہی پیارا ولی 60 سال ایک حجرے دے اندر عبادت ہی کرتا رہا، تے ایک دن ماں دروازے تے آئی تے آواز دیندی ہے اے میرے جریج، اے میرے جریج۔ تے حضرت جریج رحمت اللہ علیہ فرماندے نے کہ اللہ دا ولی فرماندا اللہ نماز پڑھ رہے ہیں، ایک پاسے ماں دی آواز ہے، چلو نماز ہی پڑھ لیے، نفلی نماز سی۔ تے پھر دوسرے دن ماں آئی اے میرے جریج میری گل سن لے، تے دوسرے دن بھی انجی عبادت دے اندر سن۔ تے جدوں پھر ماں دی اچھا جریج انی دیر تمہیں فوت نہیں ہوئے گا جنی دیر کسی فحاشہ عورت دا چہرہ نہیں دیکھ لیں گا۔ اے ماں دی بات دعا ہوں جدو اینی گل ہوئی تے قریبی ایک عورت سی، اس دے بڑے چرچے سن، اس نے لوگاں نو کہا جے کہو تو میں جڑا جریج بڑا ولی بڑا نیک پار سارے اس دے نال برائی کر لواں۔ بھئی نے بڑی کوشش کیتی پر اللہ دا ولی اس دے قابو نہیں آیا۔ ایک چراوا سی بکریاں دا چھیڑو، اس دے نال اس نے زنا کیتا، تے جدو بچہ پیدا ہویا تے لوگاں نو اکٹھا کر کے لے آئی،
تے حضرت جریج اللہ دی عبادت پہ کرتے نے تے علاقے والے لوگ بستی والے لوگ جڑے انہاں دی قدر کرتے سن آندے نے او جریج تو بڑا نیکو کار بنیا پھر رہا آپ بی بی آندی ہے بچہ جریج دا ہے. حضرت جریج فرماندے نے اچھا آپ نو گل سمجھ آ گئی کہ میری ماں دی وہ بد دعا ہے. آپ فرماندے نے اچھا میں وضو کر لواں تے تھوڑا جے 2 نفل پڑھ لواں پھر تواڈے نال گل کرنا. تے آپ نے 2 نفل پڑھے انہاں پتھر مارنے شروع کر دیتے انہاں حضرت جریج دے اس حجرے نو تباہ کر دیندے نے. اے بستی والے لوگ انج تہمتاں لان لگ پے. حضرت جریج نے انج اس بچے دے سر تے ہاتھ رکھیا دسو پتر تو کس دا بیٹا ہے؟ اے آندا تسی ایویں جریج نو ماری جا رہے ہو میں تے فلاں چراوے دا پتر ہاں. او اللہ دا ولی سی بس اے سی کہ ماں نے جڑی بد دعا دے دی. حضرات ماں دی بد دعا تو بچنے روزے رکھی جاؤ نمازاں پڑھی جاؤ منکے تے منکا سٹی جاؤ. جے کار جا کے والدین دی قدر نہیں کرنی جہاد بھی کر لو کتنا بڑا عمل ہے جہاد دا. نبی پاک دا صحابی نبی علیہ السلام دے کول حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ آ کے آندے نے اے اللہ دے محبوب میں جہاد تے جانا چاہنا. آپ نے فرمایا اے میرے جابر تیری والدہ زندہ ہے؟ فرمایا ہاں اللہ دے محبوب میری والدہ زندہ ہے. فرمایا اپنی ماں دی خدمت کر لا اللہ جہاد جنہ اجر عطا فرما دے. جے تیرے گھر دے اندر والدین موجود نے تے انہاں نوں پوچھن تو بغیر کوئی کام نہ کریا کر. حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ فرماندے نے صحیح ترغیب و ترہیب دے اندر لکھے ہے رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا ثلاثۃ لا ينظر اللہ الیہم یوم القیامۃ العق لوالدیہ ومدمم الخمر والمنان عطاءہ. اللہ دے پیارے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماندے نے 3 قسم دیاں بندیاں نو کل قیامت دا دن ہوئے گا اللہ پاک انہاں وال بندیاں وال ویکھنا بھی گوارا نہیں کرن گے. انہاں بندیاں دی طرف اللہ پاک ویکھنا بھی پسند نہیں کرن گے. فرمایا کیڑے کیڑے او بندے نے؟ فرمایا پہلا او بندہ ہے العق والدیہ جیڑا بندہ اپنے والدین دے نال پیار نہیں کردا. جیڑا بندہ اپنی بڈھی ماں نو گالیاں دیندا ہے. جیڑا بندہ اپنے والدین نو چڑکدا ہے. جیڑا بندہ انہاں نو برا پلا کیا کردا ہے اے اپنے ماں باپ دی خدمت نہیں کردا. اپنی ماں تے باپ دے نال برا سلوک کرن والا بندہ کل قیامت دا دن ہوئے گا اللہ پاک اس بندے دے وال ویکھنا بھی گوارا نہیں کرن گے. فرمایا اور بندہ کیڑا ہے ومدمن الخمر او بندہ جیڑا بندہ شراب پین والا ہر وقت شراب پیا کردا ہے. شراب حرام جوئے پر اے بندہ ہر وقت شراب پیندا ہے کل قیامت نو اللہ پاک اندے ال ویکھنا گوارا نہیں کرن گے. فرمایا اور بندہ کیڑا ہے والمنان عطاءہ او بندہ کسے ماڑے بندے دے نال نیکی کردا ہے احسان کر کے جتلایا کردا ہے. جیڑا بندہ کسے نال نیکی کر کے احسان کر کے جتلایا کردا ہے کل قیامت دا دن ہوئے گا اللہ پاک اس بندے وال ویکھن گے بھی نہیں. استغفر اللہ. اور فرمایا وَثَلَاثَةٌ لَا يَدْخُلُونَ الْجَنَّةَ الْعَقُّ لِوَالِدَيْهِ وَالدَّيُوثُ وَالرَّجِلَةُ. فرمایا 3 او بندے جڑے بندے اللہ پاک دی جنت دے اندر داخل نہیں آجا ہو سکن گے اللہ پاک دی جنت دی خوشبو نو بھی حاصل نہیں کر سکن گے. فرمایا کیڑے کیڑے او بندے نے الْعَقُّ لِوَالِدَيْهِ جڑا بندہ اپنے والدین دیاں نافرمانیاں
मनमानियां करदा है। एक ते ओ बंदा फरमाया वद्दयूसु, एक ओ बंदा जिस दे घर दे अंदर बदकारी होया कर दिए, ये बदकारी हुंदी वेख के खामोश हो जाता है, बदकारी नू रोकदा नहीं है, बदकारी नू मना नहीं करदा। और फरमाया ओ औरतां जड़ियां औरतां बंदियां दी मुशाबत करया करदियां ने, बंदियां जैसे लिबास पहनया करदियां ने, बंदियां वर्गियां हरकतां करिया करदियां ने, ए तीन बंदे भी अल्लाह पाक दी जन्नत दे अंदर दाखिल नहीं हो सकणगे। और आखिरी बात, नबी अलैहिस्सलातु वस्सलाम दा एक सहाबी अर्ज करदा है, अल्लाह दे महबूब पैगंबर जनाब मुहम्मद रसूलुल्लाह, आप फरमांदे ने ओ मेरे सहाबा सुन लो, जेड़ा बंदा अपने वालिदैन नू मुहब्बत दे नाल, प्यार दे नाल, इंज मिठे अंदाज दे नाल, इंज नरमी दे लहजे दे नाल अपने वालिदैन दे अगे अदब दे नाल खड़ा हो जांदा है, प्यार दे नाल खड़ा हो जांदा है, अपने मां बाप दा चेहरा मुहब्बत दे नाल तक लैंदा है, अल्लाह पाक हज मबरूरा दा सवाब अता कर देंदे ने। सहाबी रसूल फरमांदा है, ऐ अल्लाह दे महबूब पैगंबर जनाब मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम, बंदा बार बार घर दे अंदर आंदा है जांदा है, इन्नी बारी चेहरा तकेगा क्या अल्लाह उन्हें हजां दा सवाब अता कर देगा? फरमाया अल्लाह दी रहमत बड़ी वसी है, अल्लाह उन्हें हजां दा सवाब अता कर देगा। और तुम ही मां नू तकिया कर, बाप नू तकिया कर, अपने वालिदैन दे अगों ना बोलिया कर, अपने वालिदैन दियां कदरां करया कर। मां दी मुहब्बत कैसी मुहब्बत है हजरात। एक जमाने दे अंदर एक ऐसा बंदा सी, एक औरत दा दीवाना सी, मजनू सी, आशिक सी। इन्हें क्या, इस बीबी ने क्या, तू एवें कर अपनी मां दा कलेजा ले आ, मैं तेरे नाल निकाह कर लांगी, मैं तेरे नाल शादी कर लांगी। उन्हें दौड़दा है दौड़दा है दौड़दा है। शेख सादी रहमतुल्लाह अलैह ने अपनी हकायत दे अंदर लिखा है, फरमाया दौड़दा होया मां दे कोल आ जांदा है ते आंदे आके आंदे अम्मा मैनू तेरा कलेजा चाहिए, तेरा कलेजा मिल जाएगा ते मेरा निकाह हो जाएगा। मां दी ममता, मां दी मुहब्बत, मां दे अच्छा पुत्र, जे तेरा दिल एवें राजी है ते जा मां दा कलेजा कट के लै जा। आ देख मां दी मुहब्बत कैसी मुहब्बत है। ये दौड़दा जांदा है कलेजा मां दा निकाल के, जालिम ते राह च ठुड्डा लगदा है ते कलेजे चो जुबाने हाल दे नाल आवाज आंदी है, पुत्र सट ते नहीं लगी। ओ बीबी आंदी जाओ जालिमा, तू अपनी मां दा नहीं बनया मेरा किवें बनेगा। और मां दी कदर करया कर। शिद्दत दी गर्मी सी ते हजरत इस्माइल अलैहिस्सलातु वस्सलाम नू प्यास लग गई। मां कदी सफा जाती है, कदी मरवा जाती है। मां जी हाजरा अलैहिस्सलातु वस्सलाम, मां ने देखा पहाड़ियां दियां चोटियां ते चढ़ के किते मेरे लाल नू पानी दी एक बूंद मिल जाए, पानी दा एक कतरा मिल जाए। मां कदी सफा कदी मरवा, कदी सफा कदी मरवा, सफा तो मरवा, मरवा तो सफा। अल्लाह नू मां दियां इन्नियां अदावां पसंद आईयां, अल्लाह ने हज उमरे दे अरकान बना दिते। फरमाया जाके अपने बेटे इस्माइल दे कदमां दे थल्ले देखो, अल्लाह ने पानी दे चश्मे जारी कर दिते। मां इंज पत्थर लगान लग पई, जम जम रुक जा, नहीं तो पानी इंज फैल जाना सी। फिर पानी उत्थे ही रुक गया। हजरात अपने वालिदैन दी कदर करया करो, जिन्ना दे कोल मां बाप जैसी हस्ती मौजूद है इन्हां दी कदर करया करो। और जिन्ना दे मां बाप गुजर गए ने वो अपने वालिदैन वास्ते दुआवां करया करो। व आखिरु दावाना अनिल हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन।
سارے ساتھی دل کھول کے مسجد نال تعاون فرماؤ. تسی دیکھ رہے ہو ماشاءاللہ رمضان بھی آ رہا ہے اور مسجد کام بھی اسی سارے کمپلیٹ کر رہے ہیں الحمدللہ. اور ایک بہت ضروری اعلان ہے کہ کل بعد نماز مغرب ساڈی مسجد دی انتظامیہ دی طرفوں ماشاءاللہ قرآن و سنت پروگرام ہو رہا ہے. بہت بڑا پروگرام ہے. ساتھیاں دے واسطے کھانے دا اہتمام بھی کیتا ہے اور مستورات واسطے پردے دا انتظام بھی ہے. اور جس دے اندر حضرت مولانا پروفیسر عبدالرحمان لدھیانوی صاحب خطاب فرمان کے بعد نماز مغرب پہلا خطاب انہاں دا ہوئے گا. بعد نماز مغرب حضرت مولانا عبدالرحمان لدھیانوی صاحب دا پہلا بیان ہوئے گا. اس تو بعد حافظ محمد اکبر اسد صاحب تشریف لے آ رہے ہیں چونیاں تو. حافظ مشکات نے اللہ پاک نے بڑا ہی علم عطا فرمایا ہے. انشاءاللہ وہ بھی خطاب فرمان گے عشاء تو بعد. اور نال حضرت مولانا حافظ محمد یحییٰ یزدانی صاحب محمود بوٹی والے وہ بھی تشریف لے آ رہے ہیں. سارے ساتھیاں نوں یہ دعوت دیتی جاندی کہ کل مغرب دی نماز با جماعت جامعہ مسجد مدنی اہل حدیث دے اندر ادا کرن. انشاءاللہ بڑا ہی فائدہ ہوئے گا. اور دوسرا آج جامعہ مسجد توحید اہل حدیث گجو متے دے اندر پروگرام ہو رہا ہے جس دے اندر قاری رضا اللہ صابر صاحب تشریف لے آ رہے ہیں. ساتھی پہنچے آجے. الحمدللہ نحمده ونستعینه ونستغفره ونؤمن به ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له واشهد ان لا اله الا الله واشهد ان محمدا عبده ورسوله. اما بعد فان خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وآله وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اما بعد فاعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ان الله وملائكته يصلون على النبي يا ايها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. فسيكفيكهم الله وهو السميع العليم.